مینوں کی شعر دیتا ہے کہ جیڑا عشق تو باہر نماز پڑھے ان دا ٹھیک مسلح ہی کوئی نہیں، وہ جیڑا دین نو عشق تو وکھ جانے ان دے ورگا جھلا ہی کوئی نہیں، وہ سدھی گل ہی بیلیا سوچتا صحیح میری گل وچ رلا ہی کوئی نہیں، جس دل وچ حب نہیں علی دی اس دل وچ اللہ ہی کوئی نہیں۔ اے علی والے بندے زندہ ہاتھ بلند کر کے نعرہ حیدری، جس دل وچ حب نہیں علی اتدا علی دیے کائنات علی دیے علی جتن کسے علی علی بن کا زمانے تھے کوئی پیر بکھانا۔ قادری صاحب نے جملہ دے لوا کہ علی نال مقابلے کرنا ہے، ذرا سیج رسول تے سامتا سہی، علی وانگ پہاڑ مصیبتاں دے ذرا اپنے سینے تے تھامتا سہی، اوے علی کمیا کعبے دے وچ سینٹر، اوے تو کچی مسیح تے جامتا سہی علی۔ قادری صاحب قادری صاحب میں جملہ بھولنا جاوے، میں جملہ دینا چاہنا ہوں کہ علی نال بغض نہ رکھی، عبادت کوڑ ہووے سی، علی دے جو بھی دشمن سی انہاں دی دھوڑ ہووے سی، علی مولا علی آقا علی مشکل کشا بنے ہے، اوے منکر تو بھی مانو سنو نبی جسنو پھرا بنے ہے۔ علی دیئے اتداد علی دیئے کائنات علی دیئے علی جتن کسے دیوی تاغیر بکھانا۔ کاشی پتی صاحب میرا بھائی ہے، کوئی اے میرا بھائی ہے، توانوں تے مینوں اکٹھا کر کے جشن کلندر دی محفل جان والے ہو توجہ کرنا، علی نو بوت آباد نگر دی بات کرو، علی نو بوت آباد علی نو لاجواب آدن، علی والے پیار دا ٹکڑا نبی والے ثواب آدن، علی ہے یار جرت دا، علی شیر خدا بھی ہے، علی دے نام دے اندر مریضہ لئی شفا بھی ہے۔ میرے وعدہ کہ برنا پل تو لگ جاگے نعرہ مار کے حیدر دا، حیدر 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 حیدر۔ قادری صاحب علی والے بندے بیٹھے آخری باری ایک شعر دینے کہ صدا ایسی لاؤ کہ اس سال بندے مدینہ جا رہے ہیں، آئے خوش نصیب جے اللہ دی سندی پسند کہنا پتہ نہیں، آندے سال اس سے ڈبے دے اندر دو نجف شریف تے ٹکٹ ہونے کی ذکر دینا چاہنا علی نو بوتر آبادن، علی نو لاجواب آدن، علی والے پیار دا ٹکڑا نبی والے ثواب آدن، علی ہے یار جرت دا، علی شیر خدا بھی ہے، علی دے نام دے اندر مریضاں لئی شفا بھی ہے۔ میرے وعدہ کہ برنا ذکر پل تو لگ جاگے نعرہ مار کے حیدر دا، حیدر حیدر حیدری بندہ سنجا ہاتھ بلند کر کے یا فقیر دعا کرتا ہے مولا ذکر علی تے جائیں تو ہاتھ اٹھ جاوے، او ہاتھ کدی دنیا دا محتاج نہ کری۔ کاشی پتی ماشاءاللہ توجہ کرنی نے اپنی پوری سنگت ٹیم تمہیں دعا لواں گا، حیدر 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 نعرہ حضرات
آخری سناخانے